الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نبي الله. اللہ تعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیتاً عقیدتاً محبتاً درود و سلام پیش کرنے تو بعد قرآن مجید فرقان حمید سورة القلم دی ایک آیات بجینات پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا: وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ. اللہ تعالیٰ نے قرآن مجید فرمایا بے شک آپ ضرور عظیم اخلاق پر فیض ہیں. اللہ تعالیٰ نے اس آیات کے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے اخلاق کی گل کی ہے. جس طرح دا تیرے اور میرے نبی دا اخلاق ہے کائنات دے اندر اس طرح دا اخلاق کسے دا نہیں ہو سکتا. اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نو اخلاق کریمہ دے نال نوازیا فیض فرمایا. اور جنہاں نے نبی کریم علیہ السلام نے دیکھ کے کلمہ پڑھیا ان اصحاب دے بھی اخلاق دے کیا کہنے. اور جنہاں نے کلمہ پڑھیا اصحاب نے انہاں دا اخلاق
اور اگر انہاں دا اخلاق پڑھیے تے بے مثال ہے۔ تو جنہاں نے کلمہ پڑھیا انہاں دے اخلاق جیسا کسی دا اخلاق نہیں، تے اس نبی پاک علیہ السلام دے اخلاق جیسا کسی دا اخلاق کیویں ہو سکتا ہے؟ حضرت سیدنا مومنہ دی ماں حضرت اما عائشہ رضی اللہ تعالی عنہا آپ روایت کر دیا نے کہ حضور نبی اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ کامل مومن او شخص جڑا اپنے جڑا اخلاق دے اندر بہترین ہے، جندہ اخلاق جڑا بہتر ہوئے گا او کامل مومن ہوئے گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اور فرمایا کہ کامل مومن وہ یہ کہ جڑا اپنے اہل و عیال دے نال فرمایا کہ انتہائی نرمی دے نال پیش آوے، انتہائی نرمی دے نال پیش آنا انہوں اخلاق کہندے ہیں۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نے روایت فرماندے نے کہ حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومنہ دے وچوں کامل مومن ترین وہ شخص ہے کہ جندہ اخلاق جڑا ہے نا وہ بہترین ہے، اور فرمایا کہ بہترین شخص ہوئے کہ جڑا اپنیاں بیویاں دے نال حسن سلوک کرے اور جندہ اپنیاں بیویاں دے نال اخلاق جڑا ہے بہتر ہے، فرمایا کہ وہ بہترین شخص ہے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نے فرماندے نے تیرے تے میرے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن اتنا کوئی بھی میرے زیادہ یعنی کہ قریب نہیں ہوئے گا جنہ اخلاق والا میرے قریب ہوئے گا۔ سب تو زیادہ میرے آقا نے فرمایا میرے قریب قیامت والے دن وہی شخص ہوئے گا جنہ اخلاق اچھا ہوئے گا، جڑا اپنے اخلاق دے اندر اچھا ہوئے گا بروز قیامت وہ حضور صلی اللہ علیہ وسلم دے قریب ہوئے گا۔ حضرت اما عائشہ پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یقیناً مومن حسن اخلاق دے ذریعے دن دے روزے رکھن والا اور رات نو قیام کرنے والے نالو درجہ ہوندہ زیادہ ہوئے گا۔ جندہ اخلاق بہتر ہوئے گا روزے دار نالو اور رات دے قیام کرنے والے نالو زیادہ اس کا درجہ ہوئے گا جندہ اخلاق اچھا ہوئے گا۔ ان دے وچ جو سبق ملدا ہے یار ساڈے اسی روزے بھی رکھن والے ہوئیے قیام بھی لمبے لمبے کرنے والے ہوئیے تے جے ساڈا اخلاق ہی اچھا نہیں ہے ساڈے تو لوگ پریشان نے ساڈا اخلاق ہی اچھا نہیں ہوئے گا تو یاد رکھنا ایہو جی نمازاں تے روزے تے قیام کی کرنے نے۔ انسان دا اخلاق اچھا ہوئے تے نمازہ قبول روزے قبول ہوندے نے۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بروز قیامت سب تو پہلے جنت دے وچ جان والا او شخص ہوئے گا جنہا اخلاق اچھا ہوئے گا۔ سب تو پہلے جنت وچ اس بندے نے جانا ہے جنہا اخلاق سونا ہوئے گا، چنگے اخلاق والا جڑا بندہ ہے وہ سب تو پہلے جنت وچ جائے گا۔ اور تیرے تے میرے نبی نے فرمایا جس بندے دا اخلاق صحیح نہیں ہوئے گا انہوں جنت دی خوشبو تک نصیب نہیں ہونی۔
ਜਿਹੜਾ ਹਰ ਗੱਲ ਤੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਟੋਕਣ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਪਰੇ ਮਜਮੇ ਦੇ ਵਿੱਚ ਬੰਦੇ ਨੂੰ ਬੇਇੱਜ਼ਤ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਵੇ, ਸਮਝ ਲਵੋ ਕਿ ਉਹਦੀ ਉਸ ਬੰਦੇ ਦੀ ਤਰਬੀਅਤ ਵੀ ਅੱਛੀ ਨਹੀਂ ਹੋਈ, ਉਸ ਬੰਦੇ ਦਾ اخلاق ਬਿਹਤਰ ਨਹੀਂ ਹੈ। तो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, जन्नत दी खुशबू तक नहीं मिलनी उस बंदे नूं, उस शख्स नूं जिंदा इखलाक अच्छा नहीं होवेगा। बेलियो भाइयों दोस्तों ते बुजुर्गों, अपने अपने इखलाक नूं असीं बेहतर बनाइए, अपने अपने इखलाक असीं जिहड़े ने ओह बेहतरीन कर लईए। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, हजरत सैयदना अबू दरदा रज़ी अल्लाह तआला अन्हु मरवी है कि हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उसने इखलाक नालों बढ़ के मीज़ान के उत्ते भारी कोई चीज़ नहीं है। सब तो ज्यादा जड़ी भारी चीज़ है फरमाया वो हुस्न इखलाक है। और हजरत सैयदना अब्दुल्लाह बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु फरमाते हैं कि नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया बेशक वो शख्स जिंदा इखलाक अच्छा होवे उनदे ते दोज़ख दी आग नूं हराम कर दिता जांदा है। जिंदा इखलाक अच्छा होवे, बोलना अच्छा होवे, जुबान अच्छी होवे ना इंसान दी, वो एक नौजवान सी ते वो जंगल दे विच जाया करे लकड़ियां लैन वास्ते, वो लकड़ियां लैन जाया करे ते उसने उसदी एक ना शेर दे नाल जिहड़ा ना उहदी दोस्ती हो गई। शेर उनके कोले बैठा करे आके ते वो नौजवान उनके सिर ते प्यार दिया करे। शेर ने एक दिन कहा, यार मैं तेनू ना अपने घर लैके जाना है, तू मेरे नाल ना घर चल। वो शेर कहने लगा कि नहीं नहीं यार मैं तेरे घर नहीं जाना, मैनू अच्छा महसूस नहीं, मेरे को लोग ना डर जाएंगे, तेरे घर वाले डर जाएंगे। नौजवान ने जिद की थी, उन्हें कहा नहीं यार तू मेरे नाल ना, तू मेरा यार है, भावें शेर है, मैनू तो पता ना तू नहीं कटदा। वो शेर उस नौजवान के नाल उन्हें घर चला गया तो बीवी डर गई। उसने अपने शोहर नूं कहा कि इसनूं जल्दी दे नाल घरों बाहर कढ दे, इन्हें हुणे तैनूं भी मार देना ते मैनूं भी मार देवेगा, तैनूं भी कट लेगा, मैनूं भी जख्म करेगा, तैनूं भी जख्म करेगा। उस औरत ने बड़े सख्त लहजे दे नाल, जुबान दे नाल उसने अपने शोहर नूं कहा। वो शेर जिहड़ा सी ना वो अपना जदों जान लग्या ना ते उन्हें आख्या कि कुहाड़ी पकड़ के ना ते मेरे सिर च मार, मेरे जिस्म ते जख्म कर। वो नौजवान कहने लगा, यार तू तो मेरा यार है, मैं तेनू किवें कुहाड़ी मारांगा? उन्हें कि जे तू मैनू जख्म ना कीता तो मैं तेनू जख्मी कर देवांगा, मैं तेनू मार देवांगा। उसने कुहाड़ी पकड़ी, उसने जख्म किया, शेर चला गया, दौड़ गया शेर। चंद महीनों तो बाद उस नौजवान ते शेर की दोबारा मुलाकात हुई। जदों दोबारा मुलाकात हुई ना ते शेर ने आख्या कि नौजवान ने क्या सुना भी बेलिया तेरा की हाल है, तू मेरा यार सा? उसने कहा हाँ मैं बिल्कुल अल्हम्दुलिल्लाह, यानी कि मैं ठीक हाँ। उसने कहा यार कभी तो मिलिया ही नहीं मैनू, मैं जंगल दे विच आना कभी मुलाकात नहीं हुई। उसने कहा कि तू मेरे जिस्म दे उत्ते देख, जिहड़ा तू मैनू जख्म लगाया सी वो कित्थे है? जिथे जख्म लगाया गया ना वो जख्म मिट गया, खत्म हो गया। नौजवान ने कहा कि बेलिया जिहड़ा तेनू मैं जख्म लगाया सी ना वो तो ठीक हो गया, बिल्कुल तो निशान ही नहीं रह गया। उसने कहा कि जिहड़ा तू जख्म लगाया सी ना उनका निशान तो बिल्कुल खत्म हो गया है, लेकिन जिहड़ा तेरी बीवी दी जुबान दा जख्म लग्या होया सी ना वो अज भी ताज़ा हुंदा ही, वो अज भी मैनू अंदरों जख्म जिहड़ा ना मेरा ताज़ा हुंदा है। तेरी बीवी दी मैनू अज भी गल याद आंदी है, उनका सख्त लहजा जिहड़ा है, उनदी ओ जिहड़ा है वो मैनू अज भी अंदरों दुख देंदी है। तो नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों, अज एक बंदा कहंदा कि मैं जिहड़ा ना झूठ नहीं बोलदा,
میں ہر گل سیدھی کرنا، میں اگلے بندے دے منہ تے گل کرنا۔ تو یاد رکھنا بعض اوقات ایسے سچ ہوندے نے جڑے کرنے نہیں ضروری نہیں ہوندے کہ انہاں نوں کرن دے نال میاں بیوی دا رشتہ ٹوٹ جاندا ہے۔ ایسے ایسے رشتے ٹوٹ جاندے نے، کوئی سچ جڑے نے چھپانے پیندے نے تے انہاں دی جگہ تے جھوٹ بھی نہیں بولنا پیندا، یعنی کہ خاموشی اختیار کرنا یہ ضروری ہوندا ہے۔ تو بندہ کہندا میں ہر جگہ تے سچ بولنا، بیلیا کہ انج نہ ہوئے کہ تیرے سچ بولن دی وجہ دے نال کسے بیٹی دے گھر ٹوٹدا ہوئے، رشتہ داریاں ٹوٹدیاں ہون تیرے سچ بولن دے نال، تے ایتھے جھوٹ بھی نہیں بولنا بلکہ خاموش رہنا ہے، خاموشی اختیار کرنی ہے۔ ہاں تو سچ بولدا ہوے گا، تیرے سچ بولن دے نال کدھر کسے دی بیٹی دا گھر کسے عورت دا گھر نہ ٹوٹدا ہوئے، میاں بیوی دے وچ جدائی نہ پیندی ہوئے، ایتھے خاموشی اختیار رکھنا بھی ضروری ہے۔ تو نبی پاک علیہ السلام نے فرمایا کہ سب تو پہلے جنت وچ جان والا وہی شخص ہوئے گا جن دا اخلاق بہتر ہوئے گا۔ اسی اپنے اپنے اخلاق میں جڑا نا بہتر کریے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور علیہ السلام دے اخلاق جیسا کسی دا اخلاق نہیں۔ مسجد نبوی ہے، نبی پاک علیہ السلام تشریف فرمانے، میں تو انہوں نبی پاک علیہ السلام دا اخلاق سنامت، سبحان اللہ بولو ذرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اخلاق سناوا، حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، آپ فرما دینے مسجد نبوی دے اندر تشریف فرمانے، صحابہ بھی بیٹھے نے، نبی کریم علیہ السلام بھی تشریف فرمانے، ایک عربی آیا، اس نے آکے مسجد سین دے اندر پیشاب کرنا شروع کر دیتا، نبی کریم علیہ السلام نے ان دی طرف دیکھیا، صحابہ نے بھی ان دی طرف دیکھیا، صحابہ غصے دے نال ان دی طرف جان لگے، نبی کریم علیہ السلام نے فرمایا رک جاؤ، اس نو پیشاب کر لین دیو، رک جاؤ۔ نبی کریم علیہ السلام نے اپنے صحابہ نو روک لیا، لیکن صحابہ جڑے غصے نال پہ ویکھ دے نے، جڑے ویلے اس عرابی نے پیشاب کر لیا، نبی پاک علیہ السلام نے اس نو کول بلایا، اس نو بلا کے حضور علیہ السلام نے مسکرا کے ان دے نال گفتگو فرمائی۔ حضور نے فرمایا اے عربی، اے اللہ دے گھر نے ایتھے پیشاب نہیں بلکہ ایتھے عبادت کری دی ہے۔ نوجوانوں میں اگر آج دا کوئی شخص ہوندا، اگر آج دا کوئی بچہ بھی اگر مسجد دے اندر اگر ان دا پیشاب نکل جائے، لوگ اس دے باپ نو بھی تانے دین گے، لوگ جڑا ہے اس نو جڑا طنز کرن گے، اپنی اپنی زبان دے نال جڑا ہے گالی گلوچ کرن تے بھی آ جان گے، پورے محلے دے اندر جڑا ہے اس بات نو پھیلان گے، فلانے بندے نے یا فلانے بندے دے جڑا بچہ ہے اس نے مسجد دے اندر پیشاب کیتا ہے۔ آ ساڈے اخلاق نے نبی پاک علیہ السلام نے اس نو اس طریقے دے نال سمجھایا کہ آن والا شخص جڑا ہے سمجھ گیا کہ اے اللہ تعالیٰ دے گھر نے ایتھے عبادت کرنی ہوندی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جا تینو چھوڑیا، وہ شخص جڑا ہے چلا گیا اور آپ ہی چلا گیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ جتھے اس نے پیشاب کیتا ہے اوتھے پانی جڑا ہے پانی ڈال دیتا جائے، وہ تو صفائی کر دیتی جائے، پانی ڈال دیتا جائے۔ آ تیرے تے میرے نبی دا اخلاق ہے، رب دا گھر ہووے، پاک ہووے، سمجھدار بندہ ہووے، عرابی ہووے، آ کے پیشاب کر دے، تیرے تے میرے نبی غصہ نہ کرن۔ آ تیرے تے میرے نبی دا اخلاق ہے، آؤ اپنے اپنے اخلاق نو بہتر بنا لو، حضور دے اخلاق والا رنگ جڑا اپنے اوپر چڑھا لو، اخلاق بہتر ہوئے گا۔ میرے آقا نے فرمایا جیدہ اخلاق بہتر ہوئے گا وہ قیامت نو سب تو پہلے جنت وچ جاوے گا۔
فرمایا کہ جنہ اخلاق بہتر ہوئے گا قیامت والے دن جنت وچ بھی پہلے جاوے گا اسی اپنے اپنے اخلاق کو بہتر کریے اپنے اپنے اخلاق کو اسی بہتر کر لئیے میں اندہ رنگ انج پیش کراں کہ تیرے خلق کو حق نے عظیم کہا تیرے خلق کو حق نے جمیل کہا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم تے کسی عاشق نے آکھیا کہ رتبہ کراں بیان کی اس بے مثال دا نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے جڑے ویلے مکہ نو فتح فرمایا اوتھے ایک کافر فضالہ بن عمیر نبی کریم علیہ السلام دے پیچھے خنجر لے کے آ گیا خنجر چھپا کے نبی پاک علیہ السلام دے پیچھے پیچھے پہ ٹردا ہے نبی پاک علیہ السلام نے اون دی طرف مڑ کے ویکھیا حضور نے فرمایا فضالہ کدھر ہے کہنے لگا میں بھی اللہ اللہ پیا کرنا بغض رسول دا خنجر چھپایا ہے کہندا ہے میں اللہ اللہ پیا کرنا نبی پاک علیہ السلام نے اون دے سینے دے ہاتھ پھیریا حضور نے فرمایا جھوٹ دیو بھی نبی نال پیا بولنا ہے آج جڑا خنجر چھپایا ہے او چھپیا ہویا خنجر جڑا ہے میرے نبی پاک علیہ السلام نے دسیا کہنے لگا سوڑیا میں نو کلمہ پڑھا دے وہ نبی پاک علیہ السلام نے اس نو کلمہ پڑھایا وہ خنجر لے کے آیا حضور نو قتل کرنے واسطے آیا پر نبی پاک علیہ السلام دا اخلاق ویکھو حضور نے مسکرا کے فرمایا جھوٹ دیو بھی نبی نال بولنا ہے فوراً اس نے خنجر سٹیا کلمہ پڑھ لیا نبی پاک علیہ السلام دے غلاموں اس نے دا کلمہ پڑھیا حضور دا اخلاق ویکھے آج ساڈا اخلاق ویکھ لو آج ساڈی اس زبان دی وجہ دے نال کئی لوگ مسجداں چھڈ گئے کئی لوگ نماز پڑھنا چھڈ گئے ساڈی اس وجہ دے نال اگر کوئی رکوع درست نہ کرے اسی بندیاں دے وچ اس نو ذلیل کرنے ہاں کوئی سجدہ درست نہ کرے چند بندیاں دے وچ اسی اس نو سجدہ دے وال دسنے ہاں او جڑا اپنے بےزتی محسوس کر کے دوسری واری مسجد وچ نہیں آندا اسی اس نو اس طریقے دے نال سمجھانے ہاں وہ بندہ دوبارہ مسجد وچ آن دی کوشش نہیں کردا وہ کہندا جے مسجد وچ گیا ہے ذلت ہے لوگاں دے سامنے جڑا ہے اے بےعزت ہون نال بہتر ہے کہ میں اپنے گھر دے وچ نماز پڑھ لواں یا میں اپنی مسجد نو چینج کر لواں نبی پاک علیہ السلام دے غلاموں اگر میری وجہ دے نال یا کسے دی وجہ دے نال اگر کوئی بندہ مسجد چھوڑ کے گیا دسو کل قیامت والے دن اللہ دی بارگاہ وچ کی جواب دینا ہے اگر کسے دا رکوع درست نہیں ہے اس نو علیحدہ بلایا جائے اس نو علیحدہ بلا کے رکوع کر کے دسیا جائے بیلیا انج رکوع کریدا ہے لوگاں دے وچ اس نو جڑا ہے لوگاں دے وچ اس نو ذلیل نہ کیتا جائے نبی پاک علیہ السلام دے غلاموں میرے آقا نے اودے سینے تے ہاتھ پھیریا جڑے ویلے اس نے حضور دا کلمہ پڑھیا میں کتاباں دے وچ پڑھیا ہے مکے دی گلی ہے اس مکے دی گلی دے اندر ایک عورت رہندی ہے فضالہ بن عمیر اس عورت دا دیوانہ ہے دن رات اس عورت واسطے گلی دے کونے تے کھڑا ہو جاندا ہے اج جڑا ہے فضالہ
فضالہ بن عمیر تیرے تے میرے نبی دا کلمہ پڑھ کے جا رہا دوڑدا جا رہا وہ عورت سامنے ہو آئی اس نے آ کے فضالہ بن عمیر دا دامن پھڑیا کہنے لگی ساری زندگی اس گلی دے موڑ تے کھڑیاں ہو کے میرا انتظار کردہ رہا ہے آج میں سامنے آئی ہاں آج تو میرے سامنے نہیں آ رہا آج تو میرے والے ویکھدا ہی نہیں فضالہ بن عمیر بول کے کہنے لگے جان بی بی جا ہن میں تیرے والے کی ویکھنا ہے میں رب دا یار ویکھایا ہن میں تیرے والے کی ویکھنا ہے میں ہن رب دا یار ویکھایا رب دا محبوب ویکھایا تے پھر کیوں نہ پڑھیے تیرے خلق کو حق نے عظیم کہا تیرے خلق کو حق نے جمیل کہا کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن و ادا کی قسم ہے نبی پاک علیہ السلام دے غلاموں اپنے اپنے سانو سارے اپنے اپنے اخلاق جڑے نے نا انہاں نو بہتر کر لینا چاہیے اپنے اپنے اخلاق نو بہتر بناؤ دوستو بزرگو یہ چند دن دی زندگی ہے ختم ہون والی ہے یار سانو اسی اس دنیا تو چلے جانا رہنا کسے بھی کوئی نہیں نہ کسے نوجوان نہ کسے وڈیرے نہ کسے بچے سب نے اس دنیا تو جانا ہے لیکن یارو کیسی گل ہوے گی کہ لوگ ساڈے جنازے تے کھڑے ہو کے یا ساڈی قبر تے کھڑے ہو کے بھی آکھن یار اخلاق وچ بڑا چنگا بندہ سی ایندا اخلاق بڑا بہتر سی تے بڑی میٹھی جی بولی بولدا سی تے سمجھا بھی جاندا سی لیکن اخلاق بڑا چنگا سی اخلاق چنگا ہوے تے لوگ دعاواں کردے نے یقین کرو لوگ دعاواں کردے نے اگر اخلاق چنگا ہوے تے اگر اخلاق بہتر نہ ہوے تے لوگ کہندے نے کہ یار اینو ویکھ کے تے گلی چھڑ جاندے سا جتھے ملدا سی پریشان کردا سی تو اس طرح دی زندگی نالوں بہتر ہے کہ انسان اپنے آپ نو سدھار لوے میں نے کلمہ حضور دا پڑھیا ہوئے کلمہ اللہ دے آخری نبی دا پڑھیا ہوئے اللہ دے محبوب دا کلمہ پڑھیا ہوئے تے بندے دا اخلاق بہتر نہ ہوئے تو کتنی افسوس سی بات ہے اللہ دے نیک بندے ہو سانو اپنے طرف دیکھنا چاہیے اپنے والے دیکھنا چاہیے جدو تک لوگاں نے اپنے والے ویکھیا ادو تک لوگاں نے دوسرے والے انگلیاں نہیں اٹھائیاں جدو دے لوگ دوسرے والے ویکھن لگ پینے اپنے والے کدی کسے ویکھیا ہی نہیں انسان جڑی غلطی انسان دوسرے وچ ویکھدا ہے نا یقین کرو انسان اگر اپنے وچ چھاتی مارے تے اگلے وچ سامنے والے بندے وچ دیکھ کے نا کہ جے بندہ اپنے دل وچ چھاتی مار کے ویکھ لوے تے 99 نال اور لگدیاں نے سمجھ لگی کہ نہیں لگی 99 اور نال لگدیاں نے اگر بندہ جڑا اپنے والے ویکھ لوے بس آئی تا گل ہے کہ جڑا انسان دوسریاں دے غلطیاں ویکھدا ہے کاش کدی اپنے والے ویکھن لگ پوے کہ اونوں دوسرے دی غلطیاں نظر نہیں آنیاں وہ ساری زندگی صرف اپنے آپ نوں سدھارن چلا دے گا کہ یار میں کیڑے پاسے لگا جانا میں لوگاں نوں سدھاردا ہویا تے آپ جڑا دوزخ والے پہ جانا انسان اپنے آپ نوں درست کر لوے تے اونوں دے واسطے سارے درست نے میرے آقا علیہ السلام دے غلاموں کسے نے پوچھیا میں بچپن دے وچ گل سندا ہوندا سا کہ بعض نے کیا کہ نبی پاک علیہ السلام دے متعلق اور بعض نے کیا کسی ولی دے لیکن میں مکمل اس بات تے میں مطالعہ نہیں میرا لیکن میں یعنی کہ گل کرنا چاہنا ضرور ہے کہ 3 بندے سن تے آگے کسی اللہ والے دے کولے کہ آ کے کہن لگے انہوں نے کیا جی اللہ والے نے پوچھا کہ
کہ تینوں دنیا کس طرح دی لگ دی ہے؟ انہیں کہا جی میں نے دنیا پیڑی بڑی لگ دی ہے۔ دوسرے کو پوچھا انہیں کہا جی ادھی ٹھیک ہے ادھی نہیں ٹھیک ہے۔ انہیں کہا تینوں نے کہ میرے واسطے ساری درست ہے۔ اور جن نے کیا نا کہ میرے واسطے ساری پیڑی، انہیں کہا تیرا دل ہی پیڑا ہے۔ جس نے کیا نا ادھی، انہیں کہا تیرا ادھا ایمان ٹھیک ہے، تیرا ادھا ایمان ٹھیک نہیں دا۔ جن نے کیا نا میرے واسطے ساری دنیا ہی ٹھیک ہے، انہیں کہا تیرا ایمان کامل اکمل ہے، تیرے واسطے سارے درست نے۔ یقین کرو انسان دا کامل ایمان کامل ہوندا ہی ادوں ہے جدوں انسان اپنے والے ویکھے، اپنے آپ کو درست کرے اور کہے کہ میرے واسطے سارے درست نے، میرے واسطے سارے چنگے نے، سارے درست نے۔ اللہ دے ولیاں نے مقام کیوں پائے نے؟ انہاں نے صرف آئی دل سے گل رکھی ہے کہ یار ساڈے نالوں سارے چنگے نے، ساڈے نالوں سارے بہتر نے۔ جدوں انسان اپنے آپ کرن لگ پیندا نا کہ میں بہت بڑی چیز ہاں۔ ایک بزرگ سن تے انہاں نوں 30 سال ہو گئے مسجد وچ نماز پڑھدے نوں، 30 سال پہلی صف دے وچ نماز پڑھیا کرن 30 سال تک۔ 30 سالاں تو بعد انہاں دے دل وچ خیال آیا میں نمازی بڑا ہو گیا، لوگ مینوں رستہ دیندے نے، میرے واسطے جگہ رکھدے نے۔ ایک دن آیا تے صف مکمل ہوئی انہوں جگہ نہ ملی، پچھلی صف تے نماز انہیں پڑھی تے روئی جا رہا۔ کسی نے پوچھا کہ رونا کیوں ہے؟ انہیں کہ میں رونا اسے واسطے ہاں 30 سال تک میں پہلی صف سے نماز پڑھی ہے، آج ہی دل وچ خیال آیا کہ میں بڑا نمازی ہو گیا، رب نے چک تے پچھلی صف تے کر دیتا ہے۔ انسان کبھی غرور تکبر نہ کرے، انسان دا اخلاق میں پھر بھی بار بار یہ گل کراں گا کہ میرے آقا نے فرمایا کہ جنت وچ سب سے پہلے جان والے شخص ہوے جن دا اخلاق اچھا ہوے گا، اون دے تے دوزخ دی اگ حرام ہے، جن دا اخلاق بہتر ہوے اون دے تے دوزخ دی اگ حرام ہو جاندی ہے۔ آؤ میں تانوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اخلاق دی ایک اور گل سنا دیواں، بولو ذرا سارے سبحان اللہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جڑے ویلے اعلان نبوت فرمایا، کافراں نے آکھیا تیرے کول نبوت دی دلیل کی ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا 40 سال میں تواڈے وچ گزارے نے، دسو میں کدی کسے دے نال جھوٹ بولیا ہووے؟ دسو میں کدی کسے دے نال کسے دا مال کھادا ہووے؟ دسو میں کدی کسے دا دل دکھایا ہووے؟ دسو میں کدی کسے یتیم دا حق ماریا ہووے؟ دسو میں کدی کسے دے نال جڑائے اخلاق جڑائے بہتر نہ برتیا ہووے؟ دسو میں کدے کسے نو کوئی تکلیف دتی ہووے؟ او کافر بھی گواہی دین لگ پے، کافر بھی بول کے کہن لگے اے محمد اے دشمنیاں اپنی جگہ تے نے، پر اسی گواہی دینے ہاں کہ تو صادق بھی ہے امین بھی ہے۔ اسی اس بات دی گواہی دینے ہیں، کافر بھی حضور علیہ السلام دے اخلاق دے گواہیاں دینے ہیں۔ انہاں کہنا کلمہ پڑھنا نہ پڑھنا ہے اپنی جگہ تے، لیکن اسی اس بات دی گواہی دینے ہیں کہ تہاڈا اخلاق، تہاڈی سچائی، تسی صادق بھی ہو تے تسی امین بھی ہو۔ تو میں پہلے بھی عرض کر چکے ہیں، ہن بھی یہی عرض کراں گا کہ مرنا سب نے ہے، پر ساڈے جنازے نوں کوئی ویکھ کے یہ نہ آکھے کہ یار چنگا ہویا ہے، ان دی زبان ٹھیک نہیں سی۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے بچو اس شخص جڑا تہاڈے سامنے آ کے کسی دی غیبت کرے۔ کسی نے پوچھا حضور وہ کیوں؟ فرمایا جڑا تہاڈے سامنے آ کے کسی دی غیبت کرے گا نا، وہ تہاڈی غیبت کسی اور دے سامنے جا کے کرے گا۔ ایڈا مسکرا کے انہاں جڑا نا خوشحال ہو کے کسی دی غیبت نہ سنا، او بندہ جڑا کسے دی غیبت تیرے کولے آ کے کر سکدا، ہن تے سکا پتر باپ دی غیبت کر رہا ہے، باپ اپنے پتر دی غیبت کر رہا ہے۔ علماء فرماندے نے اپنے نوجوان پتر نو کسے دے سامنے، اپنے کسے رشتہ دار دے سامنے اپنے پتر نو ذلیل نہ کرو، اپنی زبان دے نال اپنے پتر نو کسے دے سامنے گندیا نہ کرو، ذلیل نہ کرو، کسے دے سامنے نہ کرو۔ اگر تسی اپنے پتر نو کسے دے سامنے گندا کہو گے تے گندا کون ہو رہا ہے؟ باپ خود ہو رہا ہے۔ لوگاں نے یہ نہیں دیکھنا پتر گندا، انہوں نے کہنا اے پتر ہے کیندا، لوگ یہ دیکھ دے پتر کیندا ہے۔ پرے مجمع دے اندر کسے دے سامنے اپنے پتر نو جڑا طنز نہیں کرنا کسے بات تے۔
اج سب تو زیادہ ساڈی اولاداں پتہ کیوں بگڑیاں نے لوگاں دے سامنے اپنے بچیاں نو بیزت کرنا جن دے کول کھڑے ہو جانا اپنے پتر دے بارے چ اپنے پتر دے بیزت کرنا بھائی بھائی نو بیزت کر رہا ہے اپنے بھائی ایک بھائی دوسرے بھائی دی غیبت کر رہا ہے چغلی کر رہا ہے اس زبان نے بھائی بھائی نو دور کر دتا اے زبان اس واسطے نبی پاک علیہ السلام نے تقریباً ہر کتاب دے وچ حدیث ہے حضور نے فرمایا کامیاب انسان ہوئے جڑا جو دو چیزاں دی حفاظت کرے ایک زبان دی ایک اپنی شرمگاہ دی فرمایا دو چیزاں دی جڑا بندہ حفاظت کر لوے او سیدھا جنت وچ جاوے گا اے زبان وہ چیز ہے جن نال ہڈیاں جڑدیاں وی نے تے ہڈیاں ٹوٹدیاں وی نے کہ انسان اندے نال بولدا ہے کئی رشتے ٹوٹدے نے کئی لڑائیاں ہوندیاں نے صرف اس زبان دا اخلاق بہتر ہو جاوے تے ساڈے گھراں دا ماحول یقین کرو درست ہو جاوے بیوی بول دی ہے تے خامد بھی خاموش نہیں رہندا خامد بولدا ہے تے بیوی بھی خاموش نہیں رہندی لڑائیاں وادیاں نے طلاقاں اج کیوں زیادہ نے صرف زبان دی وجہ دے نال اگر زبان بہتر ہو جاوے تو انسان دا گھر عورت دا گھر وسدا رہے او لڑائی ختم ہو جاوے لڑائی جڑی نا لڑائی شروع ادوں ہوندی ہے زیادہ لڑائی اودی ہوندی ہے جدوں دو بولن ایک خاموش رہے ایک بولے تے دوسرا اپنے آپ ہی خاموش ہو جاندا ہے سمجھ آئی گل تو یہی گل ہے کہ اگر کوئی زیادہ بولے تو ان کے سامنے خاموشی اختیار کرو ابو جہل نبی پاک علیہ السلام دے کولوں گزریا تے انہیں نبی پاک علیہ السلام نو گالی گلوچ بھی کیتا بڑا کچھ کیتا لیکن نبی پاک علیہ السلام بولے نہیں آخر انہیں آ کے کیوں نہ کہ یہ بول دے کیوں نہیں دے انہوں نے نبی پاک علیہ السلام نے سر دے وچ پتھر مارے حضور پھر بھی نہیں بولے حضور دا خون مبارک نکلیا حضور پھر بھی نہیں بولے اکیڑی کئی بندیاں نے طائف دا واقعہ سنیا پڑھیا بھی ہوئے گا کہ طائف والیاں نے نبی پاک علیہ السلام دے پیچھے چھوکرے لا دیتے نوجوان وہ نبی پاک علیہ السلام نے پتھر مار دینے حضور علیہ السلام نے جتی مبارک خون دے نال بھر گئی جبریل علیہ السلام آئے آ کے عرض کی سونے آ جڑے پہاڑاں نے فرشتے نے انہاں نے میں نال لے کے آیا اگر تسی دعا کرو تے اے بستی جڑی ہے نا اے پیس جاوے گی کوئی کافر نہیں رہ جائے گا تسی دعا کرو انہاں واسطے بار دعا کرو تسی انہاں واسطے میرے تے تواڈے نبی پاک نے فرمایا کہ میں زحمت بن کے نہیں آیا میں رحمت بن کے آیا یار بندے نوں پتھر لگے ہون خون مبارک جسم دے وچوں نکل رہا ہوے پیراں دے نال جُتی جڑی ہے نا بھر گئی ہوے پیر سج گئے ہون جُتی جڑی خون دے نال بھر گئی ہوے کہ حضور پھر بھی کہن میں زحمت بن کے نہیں آیا میں رحمت بن کے آیا تو اس محبوب دیاں اخلاق دیاں باتاں میں اور کی سناواں کہ نبی پاک علیہ السلام نے فرمایا اے طائف والے وہی نے کہ جنہاں دیاں اولاداں اگوں ہونیاں نے تے محمد عربی دے غلام ہونیاں نے اج مینوں پتھر مار رہے نے کل نوں میرے غلام ہونے نے ہیں تے جے اوتھے حضور علیہ السلام جڑا ہے کیا نبی پاک علیہ السلام دے کول اختیارات نہیں سن اللہ نے سارے اختیارات اپنے محبوب نو دتے سن حضور جڑے چند دے دو ٹکڑے کر سکدے نے جڑے ڈبا سورج نو موڑ سکدے نے او پہاڑ نو خود بھی اشارہ کر دے تے انہاں پہاڑاں نے آ کے بستی نو جڑا نا مروڑ تروڑ دینا سی لیکن نہیں اے اخلاق سی تیرے تے میرے نبی دا بیلیا جن دے نال بھی بول میٹھی بولی بول ہیں میٹھی بولی بولنا تیرے تے میرے نبی دی سنت ہے سمجھ لگی کہ نہیں اسلام سانو اخلاق دسدا ہے اپنے اپنے اخلاق نو بہتر کریے اللہ تعالی دی بارگاہ دے وچ دعا ہے اللہ تعالی سانو اپنے اپنے اخلاق نو بہتر کرنے دی توفیق عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین